خدا کی قسم صدیاں چاہیے. جب ڈی چوک میں میں نے دروازہ کھول کر آ کے کہا نا، میں نے کہا جناب حملہ ہو گیا ہے چلیں، تو فرمایا مرنا حضور دے ناتے. میں کہا جی مرنا لیکن تواڈے نال مرنا، تواڈے نال مرنا. اور انشاءاللہ بابا جی تواڈے نال ہی جس مشن تے تسی چھڈ کے گئے اسی مشن تے حضور دے ناتے مرنا انشاءاللہ انشاءاللہ. اور امیر المجاہدین نو سمجھن واسطے اجے صدیاں چاہیے. ایک چھوٹی جی گل کر دیا، اے افادات خاتمیہ ہن چھاپی انہوں نے، اس دے 70% حوالے، 70% جڑے کتب دے حوالے او بابا جی دی لائبریری وچ کتب ہے نہیں. 70% حوالے او کتاباں بابا جی دی لائبریری وچ ہے نہیں. او کتاباں پاکستان چ بھی نہیں ہیں، او کتاباں پاکستان چ بھی نہیں ہیں. تے پھر کنے پڑھایا؟ وہی گل ہے جب عشق سکھاتا ہے آداب خدا گاہی. ہاں جدو لین کے ڈائریکٹ پھر بچ کتاباں دے واسطے میں کی کام ہے. جدو کرنٹ کے ڈائریکٹ پھر جناب کیڑی کتاباں تے کیڑی جناب صفحے تے کیڑیاں گلاں. جدو ادھروں حکم ہوندا رہا بابا جی دستے رہن دستے رہن دستے رہن. وہ کتاباں پاکستان چ بھی نہیں ہیں. جنہ کتاباں دے حوالے جڑیاں گلاں سانو کتاباں چوں ملیاں وہ کتاباں بابا جی دی لائبریری تے کجا پاکستان دی لائبریریاں تے کجا وہ انٹرنیشنل لائبریریاں چوں کتاباں ملیاں. تے پھر